السلام علیکم، امید کردے آں تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کردے آں۔ ٹائم جیہڑا جے 3 ہو گئے نیں تے باقی اج پوری طبیعت میری نہیں سیٹ، ذرا سر پیڑ تھوڑا تھوڑا لگیا اے، تاں وی میں آکھیا چلو ڈیرے چلنے آں، ساریاں جیہڑیاں نا ساری روٹین تہانوں اج دی وکھانے آں۔ تے باقی میرا ولاگ ویکھیو اینڈ تک، تہانوں آوے دا پورا مزہ۔ تے جیہڑے بھراواں چینل سبسکرائب نہیں کیتا، اوہ وی میرا چینل چھیتی چھیتی کر دیو سبسکرائب۔ تے چلو اج دی تہانوں روٹین ساری وکھانے آں۔ آپوں ڈیرے آ گئے آں ادھر تے طیب ہوری ہن ادھر پٹھے کترن لگے نیں دوجی واری، جیہڑا نا مجھاں نوں دوجی واری پانے نیں۔ اک واری مجھاں نوں پے گئی اے، چیک کرو، مجھاں پیاں کھاندیاں نیں۔ ادھر گھوڑی تے مجنوں وی پٹھے پئے کھاندے جے۔ ادھر جیہڑا نا کٹیاں شٹیاں، وچھیاں شچھیاں وی پٹھے پیاں کھاندیاں۔ ادھر اپنے حویلی والے وی پٹھے پئے کھاندے جے۔ اپنے بیر وی پکن لگ گئے نیں، پر جیہڑے پکے نیں اوہ اچے اچے نیں تے جیہڑا نا اوہ لہندے نیں سوٹی نال۔ تے چیک کرانا تہانوں کوئی نہ کوئی، چیک کرو، ایہہ لا بیر چیک کرو، جیہڑا نا ایہہ پکے آ تھوڑا تھوڑا، کھا ہی لینے آں لاہ کے۔ انج وچ جیہڑا نا تھوڑے تھوڑے جیہڑے بیر نیں نا وچ، اوہ پکے نیں، باقی ایہہ سارے نہیں پکے۔ چیک کرو، تھوڑے تھوڑے اڑے نیں ایہہ۔ باقی ایہہ جیہڑا اے نا واہوا بیر لگے نیں موٹے موٹے وی، چیک کرو۔ بہرحال جیویں بیر پکدے نیں نا تے ادھے وچ جھڑ جھڑ جاندے نیں، جیویں نھیریاں شیریاں ہوندیاں نیں۔ بہرحال ایہہ جیہڑا نا ماشاءاللہ سارے بیر لگے نیں، چیک کرو ایہہ موٹے موٹے۔ ایہہ چیک کرو، ایہہ تے کچا ہی میں لاہ لیا انجے ہی۔ لو بھائی، پٹھے کتر رہے جے تے ہن جیہڑا نا کڈنیاں نیں دھاراں، تے کڈنے آں ہن دھاراں شاراں تے کم کرنے آں۔ ٹائم 4 ہو چلے نیں تے 10 منٹ رہ گئے نیں 4 ہونے چ۔ تے ہن دھاراں کڈھ کے تے فیر اک واری پٹھے وڈھنے نیں اج، کیونکہ اج پٹھے جیہڑا نا تھوڑے لیاندے ہن، کیونکہ جتھوں اسی پٹھے لیانے آں اوتھے گیا شٹالا مک۔ تے اگوں ایداں ایہہ پٹھیاں نوں ہتھ لائے آ۔ تے اج جیہڑا نا اک واری ہن ایتھوں وڈھنی اے، جیہڑی فیر کترنی اے۔ چونے آں مجھ تے چھڈنے آں مجھ ہیٹھ۔ کٹا اے۔ چل بھئی، اوہنوں وی پتہ لگ گیا مینوں کھولن آیا۔ بھئی کٹا چھڈ لیا، ہن ایہہ ددھ پی لیندا، فیر چونے آں مجھ۔ دھاراں کڈھ لیاں جے تے ہن مجھاں نوں پانی ڈاہن لگ گئے آں۔ اور ہن کنی کو لوائی اے؟ اچھے، اچھے، پی لے کے۔ اچھے، اچھے۔ رج رہی ایں۔ اچھے، اچھے۔ میں پانی پیا ڈاہنا تے ادھر شہاب صاحب جیہڑا نا پٹھے پئے وڈھدے نیں آخری واری کترنے واسطے۔ میں جیہڑا جے نا وڈیاں مجھاں نوں پانی ڈاہ رہیا، دابڑے والیاں نوں پیا ڈاہنا واں۔ تے احمد صاحب پٹھے پان لگ گئے نیں مجھاں نوں دوجی واری۔ ہاں جی، کی جے؟ میں کہیا احمد پٹھے پاندا پیا، ویڈیو بنا لئی۔ آہو۔ اوہنے وڈھ لئے نیں۔ تے جا چک کے لیا، چادر نہ بدل گا۔ آئے۔ ویکھاں ڈگدا جاندا پیا۔ احمد صاحب پٹھے پئے پاندے نیں تے اسی ادھر شہاب صاحب نے پٹھے وڈھے نیں داتر نال۔ تے پہلا لو وڈھی دا تے داتری نال اے، تے اج شہاب داتر لے کے مچھڑ گئے آ۔ ہن ویکھو طیب نوں ویکھ ہاں، تینوں پتہ لگنا۔ مارے انج کے چلی سو۔ اوہ نہیں صحیح وڈھی پئی جاندی۔ ہے نا؟ میں تاں انج دھکے نال لگی۔ داتری تے جان سکدی۔ رج ہو گئے نکے۔ میں وڈھی۔ وڈھی آئے نہیں مکدے تیرے، او اگاں اپڑدیاں نوں نا فیر پچھوں ہو جانے نیں۔ تاں ہی آکھیا نا، اینوں وڈھی آؤ۔ تے کئی چلدے نہ، نہ مارو، ہن وڈھو تے سہی نا۔ اوئے، ایتھوں وڈھی نہیں پئی جاندی، اچا نہیں تھاں۔ ڈھم وی بڑیاں نیں وچ۔ ایتھے توں سہاگا ماریا۔ ہیں؟ ایتھے میں نہیں ماریا۔ چل پاپا ہی ماریا ہویا تے پر۔ ہن میں پانے آں جیہڑا نا پٹھیاں نوں چادر تے، تے کھڑنے آں ڈیرے۔ اسیں نالو نال ایہہ کم کرنے آں، نالو نال شہاب صاحب وڈھی آؤندے نیں۔ شہاب بھاویں صبح وا تے وی وڈھ لے، صبح وی تساں ہی وڈھنے نیں، میں تے ہونا سکولے۔ ویکھاں بندہ وڈھدا کنج دا جے۔ وڈھدا نہیں ایہہ، میرا قصور نہیں، پٹھے نہیں۔ ایہہ آہو، پٹھے ہی بھیڑے نیں تے صحیح وڈھی نہیں جاندے پئے۔ پٹھے سنھے ہون تے لمے ہون پٹھے۔ نہیں، وچ سروں اے نا ایہہ یار۔ سروں وی اے، نکے وی نیں تے اس توں بعد وگھے وی نیں تے وی نیں وچ۔ کنے نقص؟ آہو، سارے نقص ہی پٹھیاں دے نیں، تیرا تے نقص ہی کوئی نہیں۔ ہن ایہہ جیہڑا نا چادر تے پٹھے دھرنے آں تے فیر لے کے چلنے آں ڈیرے۔ کیمرہ دھرنا پیا وے، بندہ کوئی نہیں پھڑنے مت۔ ونڈ بنی اے کہ؟ سرے تے، سرے تے نہیں۔ سرے تے نہیں نا چکی دی۔ چل آ جا۔ او کھلو جا۔ اوہدے اپنے کنڈے جیہے چھڈے۔ ایہدے نے دانت نال وی۔ اوہ تے ڈگے ہجے سرکار۔ تے ٹھیک ہی وڈھ رہے۔ نویں گھوڑی دے پرانے ٹائر۔ او چک پھڑ وی۔ چل، چل، چل۔ کینوں کر؟ ہاں، ہڑے مینوں۔ او وڈھ موڑا، پچھے پانی اے، لے گئے دا۔ چل۔ او کئی تک کرنا یار، تے ادھروں تھلے رہنی اے۔ ادھروں اتاں چاڑھ۔ تھلے وڑ کے توں چکنی، سوکھا رہے۔ چل آ جا۔ او کئی اتاں چاڑھ۔ مینوں آ چل۔ چل۔ ٹاپو سٹ ہڑنا۔ تیرا کوئی نہیں حال۔ یار توں سٹ ہڑنا، میں کتھوں چکاں؟ چل۔ سٹ ٹاپو ہڑنا تیرا نہ تے۔ آ ویکھ۔ او یار۔ او ٹینگ تے کو جاندی۔ چل چک فیر وڈھ۔ کھلارا پا نی وڈھ۔ کھلارا توں کیا پانا یار؟ میری چکانی آ۔ یار میرے کول اس طرح جاندی اے بھئی توں نہیں اے۔ اللہ ہن کرنا چک۔ ویکھ لے کنال۔ دیوانی۔ لو بھئی، ادھروں پٹھے سارے اتھے دھر چھڈے نیں۔ ہن طیب ہوری پٹھے کترن لگے نیں تے میں جیہڑا نا ایہہ وی لئی جانا تے جیویں ہو جان دے نا اک واری دے، فیر بس کراں دے۔ فیر ایہہ شہاب صاحب صبح وا تے وڈھ لین دے، کیونکہ صبح وی تے وڈھنے نیں نا۔ ہن ادھے وڈھ گھتے ہون دے تے صبح فیر تھوڑے وڈھنے پین دے۔ صبح جودرا وی لیاؤنا اے، کماد وی لیاؤنا اے۔ جنے تے توں کھڑنا، میں تے وڈھ بیٹھے آں صبح وا۔ ادھے چک کھڑے نیں نا۔ ایہہ والے جنے گئے، مینوں نہیں پتہ۔ 15 ڈھیریاں تے دھرن تاں تیری گنڈھڑی بننی جتنیاں کو ڈھیریاں۔ ایہہ اصل شٹالا اوڈا قد نہیں نا شٹالے کڈھیا۔ نہیں، دو کو ترے، دو پھیرے ہور جانے نیں، اوہناں گھوڑی وا تے کتر لئے نیں تے مجھاں وا تے بس رہ گئے نیں۔ مجھاں وا تے جودرا وی پیا اے تے آہ کوئی دو ترے پھیرے ہور کھڑنے آ تے رج ہو جان دے، باقی فیر توں صبح وا تے وڈھ لئیں اپنے جوے۔ لو بھائی، جیہڑے پٹھے کھڑنے ہن، اوہ لے گئے آں۔ شہاب صاحب نے ایہہ جیہڑے وڈھے نیں نا، دو کو گنڈھڑیاں، ایہہ صبح وا تے رہ گئے نیں۔ باقی سارے جیہڑا نا اک واری چ کتر گھتے نیں، کیونکہ شٹالے دا قد ای نکا، تد واسطے تھاں نبڑدا کوئی نہیں کم۔ تھاں چوکھا وڈھی جاندا اے، پٹھے تھوڑے بندے نیں۔ ایہہ ہن شہاب صاحب اپنا صبح دا کم وی مکاندے نیں۔ صبح تھوڑے وڈھنے پین۔ ایڈا کو بھیڑا ہے، نہیں مکدا۔ اوہ ایندا ہوندا فیر تے ہن میں دھوڑاں پٹ۔ ایدھروں پہلاں مکا لے نا، صبح فیر اودھروں دھوڑاں پٹ لئیں۔ شہاب صاحب پٹھے وڈھ لین، میں چک کھڑے نیں۔ ہن ایتھوں لبھنے آ اک گونگلو، کھانے آں۔ میں ہی لائے نہیں گونگلو تے کی بندا۔ نہیں، کل میں اک پٹیا سی، واہوا ودھیا گونگلو سی۔ ایہدا مطلب ہے میں کاریگر، سبزی لا سکنا۔ ایہہ کوئی گونگلو وڈا تھوڑا جیہا، بڑا اوڈا کہ نہیں۔ ایہہ تے شہاب نکے نکے ای نیں۔ ایہہ لبھا ای شہاب۔ گونگلو لبھ گیا۔ ایہہ کھانے آں، شہاب صاحب صبح جو وڈھ لین۔ کم ہو گیا، پٹھے شٹھے کتر گھتے نیں۔ تے ہن جیہڑا نا مجھاں رہنیاں نیں باہر ای۔ واہ بھائی، جیہڑا نا کم شم ہو گیا، باقی مجھاں شجھاں نوں پٹھے شٹھے پے گئے نیں ساریاں نوں۔ ہن مجھاں جیہڑیاں نیں کھلوتیاں نیں، ٹھنڈ تے ہن ایڈی ہوندی کوئی نہیں۔ تے باقی جیہڑا نا اج دی روٹین تہاڈے نال ساری شیئر کیتی ہے تے ولاگ جیہڑا نا اپنا واہوا ہی ہو گیا تے کل ہے روزہ تے کل the routine تہانوں ساری وکھاندے۔ تے باقی جیہڑا نا کم شم ہو گیا ہے تے ایہہ سی اپنی اج the routine. تے ہن ایس ولاگ دا میرا دل ایتھے ہی کرنی اینڈ تے تہانوں ملاں دے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی کر، جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔